نبی علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے کہ ایک دن میں اللہ دے رسول تو پوچھیا اے اللہ دے پاک پیغمبر جی عبداللہ بن جدعان ایک بڑا سخی گزرے آئے اے بڑا خرچ کرنے والا سی ہر ویلے ادا دسترخوان لگے آئے ضرورت مند آندے اے دسترخوان تو کھانا کھا کے اپنے پیٹ بھر لیندے حاجت مند آندے انہاں دی حاجت نو پوریاں کر دیندا اے اللہ دے پاک پیغمبر جی عبداللہ بن جدعان بہت زیادہ صلہ رحمی کرنے والا بہت زیادہ خرچ کرنے والا سی اے تے دسو نا کیا او دا کوئی عمل اس نو فائدہ بھی دے گا کہ نہیں دے گا؟ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے عائشہ اللہ عبداللہ بن جدعان دی بخشش نہیں فرمان گے نجات نہیں فرمان گے کیونکہ او دے عقیدے دے اندر شرک دی امیزشی او اگرچہ جتنا بھی خرچ کرنے والا جتنا بھی لوگاں دے نال تعاون کرنے والا انسانیت دے نام تے او جتنا بھی زیادہ خیرات کرن والا سی لیکن او دے اندر ایک بد خصلت سی کہ او دے عقیدے دے اندر شرک دی امیزشی اور اللہ نے مشرک نو معاف نہیں دے کرنا ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ فقد ضل ضلالا بعیدا۔ کتے اللہ فرماندے نے کہ اولئک حبطت اعمالہم اللہ نے انہاں دے عملاں نو ضائع کر دتا ہے وفی النار ہم خالدون اے ہمیشہ ہمیشہ جہنم دا ایندھن بنن گے۔ میرے محترم بھائیو اللہ رب العالمین نے اس مسئلے دی سنگینی واسطے قرآن پاک دے اندر اپنے 18 نبیاں دے نام لے کے فرمایا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ فرمان دے نے اگر اے میرے 18 دے 18 نبی بھی میرے نال شرک کر دے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ فرمان دے نے اگر اے میرے نبی بھی میرے نال شرک کر دے تے میں انہاں دے عملانوں بھی ضائع کر دیندا۔ میرے محترم بھائیو حالانکہ اللہ دے نبی اللہ نے جتنے بھی نبی بھیجے نے او تے شرک نو مٹان واسطے آئے نے توحید دی دعوت دین واسطے آئے نے وما ارسلنا من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون۔ وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون۔ اللہ فرماندے نے سارے نبیاں دی دعوت دا بنیادی نقطہ کی سی بنیادی دعوت کی سی کہ اللہ دے نال کسے نو شریک نہیں جے کرنا اور نبی تے آئے شرک مٹان واسطے دعوت توحید دین واسطے لیکن اللہ نے نبیاں دے نام لے کے فرمایا 18 نبیاں دا نام لے کے اللہ فرماندے نے وَلَوْ أَشْرَكُوا اگر اے بھی شرک کر دے ہن ذرا غور کرے آجے اللہ دے نبیاں نے دعوت دین واسطے کتنی تکلیفاں اٹھائیاں اور کسے نو تے جناب ذبح کر دیتا گیا
کسے نبی نو شہید کر دیتا گیا، کسے نبی نو پتھر مارے گئے، کسے نبی نو جلا وطن کر دیتا گیا، کسے نبی واسطے زندگی گزارنے دے تمام تر اسباب انہاں تو روک لے گئے۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن اللہ فرماندے نے انی محنت کرنے دے باوجود بھی اگر میرے نبی بھی شرک کر دے تے میں انہاں دے عمل بھی ضائع کر دیندا۔